بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا لا ابتداء لحده ولا انتهاء لعدده، لا اتصال غايته ولا انقطاع لأمده، واشهد ان لا اله الا الله، واشهد ان محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. کیویں میں بولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا. کیویں میں بولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، سانو تو بنایا انسان مالکا. نعمتاں تو سانو ہزار دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں. دتا رہن سین لئی مکان مالکا، سانو تو بنایا انسان مالکا. اور ساڈے اُتے اللہ تیرے احسان بے حد آ. ایک احسان جیڑا سب تو ہی ودے آ، ایک احسان جیڑا سب تو ہی ودے آ. دتا سانو تڑپ جایا جے. دتا سانو نبی سلطان مالکا، دتا سانو نبی سلطان مالکا، سانو تو بنایا انسان مالکا. مختصر حمد و سلام، درود و سلام تو بعد صاحب و بزرگ و عزیز ساتھیو، میں بے حد مشکور ہاں اپنے بزرگ عزیزم حاجی عبدالرشید مغل صاحب حفظہ اللہ تعالی اور اینا دے دیگر رفقا دا. ماشاءاللہ میرے تو قبل تساں احباب نو بیدار کر رہے سن. شاعر اسلام شاعر انقلاب حضرت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب حفظہ اللہ تعالی. میرے تو بعد انشاءاللہ الرحمن خطبہ اپنے وقت اور انداز دے اندر تساں احباب دے نال ہم کلام ہون گے. سٹیج دے تسی دیکھ رہے ہو خطیب اسلام عزیزم حضرت مولانا عتیق الرحمن پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان. حضرت مولانا یاسر اکبر صاحب عزیزم حضرت عبدالوحید سلفی صاحب، دیگر جتنے احباب تشریف فرمان ہیں.
میں اللہ کو دعا گو ہاں کہ اللہ سب دا آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اج دی اس کانفرنس دا جو عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس۔ میں انشاءاللہ الرحمن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا صرف اور صرف ایک پہلو تساں احباب دے سامنے بیان کر کے اجازت چاہواں۔ حضرات اج دے اس پرفتن دور دے اندر انسان دا سارا فوکس اپنی صورت اپنے لباس تے ہے۔ بچے خاموش ہو جا پتر ادھر میرے وال دھیان کر۔ انسان دا سارا فوکس جڑا ہے نا اپنی صورت نو اچھا بنان تے آ۔ انسان آندا ہے کہ میری صورت جڑی اچھی بن جائے اور سیرت وال دھیان ہی کوئی نہیں۔ حالانکہ اللہ مالک العلام دے ہاں صورت دا مول نہیں جے پیندا بلکہ سیرت دا مول پیندا۔ مکے دا رہن والا ہے، بڑا حسین و جمیل ہے، نام ابو لہب ہے، بڑا حسین و جمیل تے بڑا خوبصورت، صورت بڑی سونی لیکن سیرت بالکل زیرو، کردار بالکل زیرو۔ دوسری طرف حبشے دے رہن والا بلال، حبشے دے رہن والا کالے رنگ دا غلام ہے، موٹے موٹے ہون، گنگریالے بال نے، صورت کالی ہے اور سیرت دے وچوں 100 نمبر حاصل کر لینے تے اللہ نے مقام کی دیتا ہے چلدا زمین تے آتے قدمہ دی آہٹ رب دی جنت دے وچ آ رہی ہے۔ اس واسطے اپنی سیرت تے فوکس کرو، اپنی سیرت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت جیسی بناؤ۔ آئیے ذرا اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت، آپ دے کردار، آپ دے اخلاق، آپ دے رویے نو اپنے پاک قرآن دے اندر بیان فرمایا۔ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات جتنے تساں احباب بیٹھے ہو نبی پاک دا نام آئے درود محبت دے پیار نال پڑھیا کرو۔ میرے آقا دا نام نامی اس میں گرامی ہے اتنا پیارا کہ جب زبان پر محمد کا نام آ گیا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب وہ بولے تو رحمت برسنے لگی، میرا نبی میرا پیغمبر جب وہ بولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جی رب جی کی اعلان فرمایا فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله۔ حضرات اللہ تعالیٰ نے اپنے پاک قرآن دے اندر نبی پاک دی سیرت، آپ دے کردار، آپ دے رویے دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے اے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جی، اسی تواڈی زبان دے اندر مٹھاس رکھیے، اسی تواڈے لہجے دے اندر مٹھاس رکھیے۔ سونیو اگر تواڈی زبان دے اندر مٹھاس نہ ہوندی کدی بھی اے لوگ تواڈے نیڑے نہ آوندے۔ میں انج بات نو سمجھاواں، اللہ
फरमाते ने सोहणियो अगर तुहाडी जुबान दे अंदर मिठास ना हुंदी कदी भी अबू बकर तुहाडे नेड़े ना आउंदा। अगर तुहाडी जुबान दे अंदर मिठास ना हुंदी कदी भी उमर तुहाडे नेड़े ना आउंदा। अगर तुहाडी जुबान दे अंदर मिठास ना हुंदी कदी भी तुहानू मनन वाले 1,44,000 सहाबा तुहाडे नेड़े ना आउंदे। हज़रात लोग नबी पाक दा कलमा पढ़दे जा रहे ने, लोग नबी पाक दे नेड़े आउंदे जा रहे ने। वजह की है मेरे मुर्शिद पाक दी जुबान दे अंदर मिठास बड़ी है। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत बड़ी आला है, आप दा अखलाक बड़ा आला है, आप दा किरदार बड़ा आला है। इस वास्ते ही नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि दो चीज़ां दी ज़मानत तुसी मैनू दे दिओ, दो चीज़ां दी ज़मानत। जेड़ा बंदा दो चीज़ां दी ज़मानत मैनू दे देगा मैं उन्होंने जन्नत दियां ज़मानतां दे देवांगा। सब तो पहली चीज आका फरमाते ने अपनी जुबान दी ज़मानत मैनू दे दिओ। ओ दुनिया जहान दे अंदर रहने वाले सुनो मेरे पैगंबर दा फरमान। आका फरमाते ने अपनी जुबान दी हिफाजत करया जे, अपनी जुबान नू कंट्रोल करया जे। मन समता नजात, जिन्ने खामोशी इख्तियार की थी नजात पा गया। फरमाया अपनी जुबान नू खामोश रखया जे, एवें बिला वजह नहीं बोली जाना, एवें फजूल ही गल्लां नहीं करी जानियां, एवें तुक भी नहीं बनदा, एवें गल कर देनी। फरमाया नहीं नहीं अपनी जुबान दी हिफाजत दा जिम्मा मैनू दिओ, अपनी शर्मगाह दी हिफाजत दा जिम्मा मैनू दिओ। आका फरमाते ने ए दो गवाहियां ए दो शहादतां तुसी मैनू दे दिओ, मैं मुहम्मद तुहानू जन्नत दियां ज़मानतां दे देंगा। आइए जरा तवज्जो कीजिए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जो आका ने फरमाया है फिर मेरे आका ने अमल करके भी दिखाया है। नबी पाक नू मक्के वालियां गालियां दितियां, मेरे पैगंबर नू मक्के वालियां पत्थर मारे। जदों नबी पाक ने पहाड़ी ते चढ़ के ऐलान फरमाया या अय्युहन्नासु कुलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहू, लोगो ला इलाहा इल्लल्लाह कह दो फलाह पा जाओगे। लोग मेरे आका नू बुरा भला किया, लोग मेरे मुर्शिद पाक नू गालियां निकालियां, मेरे आका ने गालियां दे बदले गालियां नहीं निकालियां, मेरे आका ने पत्थर दे बदले पत्थर नहीं मारे। मेरे मुर्शिद पाक ने इन्हां नू जवाब दे अंदर दुआवां दितियां, मेरे आका ने जवाब दे अंदर इन्हां वास्ते दुआवां कीतियां। ओ कदी मंगदे दुआवां बैठ के यारां दे विच, कदी मंगदे दुआवां बैठ के यारां दे विच, कदी रोंदे कल्ले जा जा के गारां दे विच। कितना एहसास सी उम्मत दा पीर नू, ओ तां सारी उमर रब नू मनाउंदा गया। जेड़े कोल आए ओ सहाबा बने, टिकट जन्नत दे सोना अतांदा गया। हज़रात नबी पाक दा किरदार, नबी पाक दी सीरत, मेरे मुर्शिद पाक दा करैक्टर, अपना किरदार नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जैसा बनाओ। अज दा मुसलमान उनदी हालत ए वे, एक पासे मेरे मुर्शिद पाक ने गरीबां नू सीने दे नाल लगाण वाले, माड़ियां नू नेड़े करन वाले, ते अज दे मुसलमान दे कोलों कोई यतीम कोई गरीब कोई माड़ा गुजर जाए ओनू वेखना पसंद नहीं करदा, ओदे नाल सलाम लेना पसंद नहीं करदा। अल्लाह मेरी तौबा। और असी अपने आप नू मुसलमान कहने आ, इस वास्ते इकबाल ने कहा सी कि वज़ा में हो तुम नसारा और तमद्दुन में हुनूद, ये मुसलमान है जिन्हें देख के शर्माए यहूद। सानू वेख के लोगों ने मुसलमान होना सी, सानू वेख के लोगों ने इस्लाम लेके आना सी, लेकिन जदों साडी सीरत और साडा किरदार इस तरह दा होएगा फिर कौन साडे नेड़े आएगा। आइए जरा तवज्जो कीजिए, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दी मिसाल दें। मेरे और तुसां दे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم حضرات جب نبی پاک علیہ الصلوۃ والسلام مکے دے اندر کموں پیش نبی پاک نے اپنی زندگی دے 53 سال مکے دے اندر گزارے اوتے بھی نبی پاک نے لوگاں نو ایک کوئی دعوت دیتی قولوا لا الہ الا اللہ تفلحوا لوگاں میرے آقا نو برا بھلا بھی کہ گالیاں میں نکالیاں اوتے بھی نبی پاک نے اپنی سیرت پیش کی تھی اپنا اخلاق تے اپنا کردار پیش کیتا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام مکیوں ہجرت کر کے مدینے آ رہے نے تے جاندے ہو جدوں مکہ نو چھڑنا پہ رہا ہے جدوں اللہ دے گھر بیت اللہ تے نبی پاک دے درمیان جدائیاں پیندیاں نے پیاں میرے مرشد پاک مکے نو چھڑ کے جا رہے نے نال میرے آقا مڑ مڑ مکے دے ول ویندے نے میرے آقا مڑ مڑ بیت اللہ دے ول ویندے نے اور آندے نے مڑ مڑ کے ویکھن نالے انجو نے کیریاں مڑ مڑ کے ویکھن نالے انجو نے کیریاں اللہ نے چک لیاں اتوں رزق دیاں ڈیریاں وہ چاندہ سی دل ایتے پڑھدا نمازاں میں چاندہ سی دل ایتے پڑھدا نمازاں میں لوگاں دے کنی پاؤندا نیک آوازاں میں پر قوم نہیں چنگی تیری نیک خمیر دی جوگ وسے دی ڈٹھی جگاں دے پیر دی حضرات میرے آقا مکے نو جدائیاں دے کے نبی پاک مدینے والے ہجرت کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے دے اندر تشریف لے کے آئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو مدینے دے اندر آئے آقا دی آمد تو پہلا توجہ کرے آج ذرا توجہ کرے آج اج لوگ آندے نے اسی مکہ مکہ ہی کر دے رہنے ہاں مدینے دی گل نہیں کر دے آؤ میں مدینے دی گل کر رہے ہاں نبی پاک دی آمد تو پہلا مدینے دا جڑا پرانا نام سی یثرب سی یعنی بیماریاں والا شہر جڑا مدینے دے اندر آ جاندا اونوں بیماریاں چمڑ جاندیاں اونوں بیماریاں لگ جاندیاں میں روایات دے اندر پڑھے ہے حضرت بلال اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہما جب مدینے دے اندر آئے نا بیمار ہو جاندے نے حضرات نبی پاک دی آمد تو پہلا جس شہر نو یثرب دا نام دیتا جاندا سی جنوں بیماریاں والا شہر کہا جاندا سی میرے آقا نے مدینے دے اندر پیر پایا میرے مرشد پاک نے اپنے قدم مبارک مدینے دے اندر رکھے پھر اللہ کو دعاواں کیتیاں اس مدینے شہر نو اللہ نے رحمتاں والا بنا دیتا ہے اس مدینے شہر نو اللہ تعالیٰ نے برکتاں والا بنا دیتا ہے اس مدینے شہر دی مسجد نبوی بھی آلہ اے مدینہ شہر بھی آلہ اس مسجد نبوی دے اندر نظر آن والا گنبد خضرا وہ بھی آلہ دعا کرو نا اللہ سانو اینا مقامات دی زیارات نصیب کر دے وے اچھی کو ذرا آمین پھر میں محبت پیار نال کہنا چاہنا کہ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے ہرا گنبد حضرت مولانا تیکر مان پسرونی صاحب ٹائم اینا نہیں تھا اس واسطے اینا نو کھلا ٹائم اینا نو میں سبحان اللہ دا ٹائم بھی نہیں دینا جنوں جملہ پسند آئے آپ بھی سبحان اللہ پڑھتے جائے آجے کہ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اگر طیبہ کو جاؤ گے تو آنا بھول جاؤ گے نہ اتراؤ ستاروں تم نہ اتراؤ ستاروں تم کبھی اپنی تم رنگت پر میرے آقا کو دیکھو گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ
سن لو گے، میرا دعویٰ ہے کہ تم گانا بجانا بھول جاؤ گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آقا جدوں مکیوں مدینے تشریف لے کے آئے، حضرات مکے دے اندر بھی میرے آقا نے اپنا کردار اپنا کریکٹر پیش کیتا۔ مدینے دے اندر جدوں نبی پاک تشریف لے کے آئے، مدینے دے اندر بھی آخری گلاں مدینے دے اندر بھی میرے پاک پیغمبر نے اپنا کردار اپنی سیرت اپنے اخلاق نو پیش کیتا، جدی وجہ تو لوگ میرے آقا دے نال جڑ دے گئے۔ آئیے ذرا توجہ کیجئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کو غلام جن کا نام انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، حضرات انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے، میں 10 سال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت کی تھی، میں 10 سال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دے اندر رہا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مارنا تے دور دی گل ہے، انہاں 10 سالاں دے اندر آقا نے کدی مینوں جھڑکیا بھی نہیں، مارنا تے دور دی گل ہے، انہاں 10 سالاں دے اندر نبی پاک نے کدی مینوں جھڑکیا بھی نہیں۔ نبی پاک دا غلام ہے، نبی پاک دا غلام۔ اور اج ساڈا کردار ساڈا کریکٹر اپنے رشتہ دار اپنے عزیز و اقارب دے نال کس طرح، اسی طرح اپنے گریبان دے اندر دیکھیے۔ پچھلے دنوں میں سفر تے جا رہا سا، کوئی فیملی بیٹھی سی، فوتگی ہوئی سی، اتھے جا رہے سن، نال روندے نے پے نال گلاں کردے نے پے، اسی فلانے دے گھر نہیں جانا، انہیں ساڈے نال چنگی کیتی، اسی فلان دے گھر نہیں جانا، انہیں ساڈے نال چنگی کیتی۔ نبی پاک دے کولوں جدوں پوچھیا گیا، سونیو میں اپنے عزیز و اقارب اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرنا، اچھے اخلاق دے نال پیش آنا، وہ مینوں پھر بھی برا بلا کہندے نے، میرے نال احسان نہیں کردے، نبی پاک فرماندے نے اے آن والے اینوں ہی تے صلہ رحمی کہیا جاندے۔ میں کسے نال پیار نال بولنا، وہ میرے نال پیار نال بولے، اے دا نام نہیں صلہ رحمی۔ صلہ رحمی اے وے کہ کوئی توانو برا جانے، کوئی توانو سلام نہ لینا چاہے، کوئی توانو ملنا نہ چاہے، لیکن جدو تسی انہوں ویکھو تے اگو کھڑے ہو کے انہوں استقبال کرو، دے نال جفی پا کے گلے ملو۔ عبدالعظیم ربانی صاحب ماشاءاللہ جدو میں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ واقعہ بیان کیتا نا، پیچھو ایک گل کر رہے سن، وہ گل انشاءاللہ الرحمن میں تو سنا کے دے گل مکا دینی ہے کہ صفت انج انس بیان کیتی ہے، صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے آقا پیارے آقا میٹھے شفقت کمال کیتی ہے، کدی مینوں جھڑکیا دبایا ہی نہیں، سونے جیا آقا جیا مدنی جیا مکی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ السلام علیکم۔